کون؟ حلوہ. اللہ دے بندے ہو حلوہ تسا کہ سمجھیں دے سر میاں علی دے ہوٹلوں تے ملدا؟ گوڑ آلا، کھنڈ آلا، نسری آلا. میاں نا تو آکھسے نا اللہ سائیاں یہ کوئی حوض کوثر دا پانی پا کے اس آٹے دے لوگ تے مینوں حلوہ کھوا تینوں فرشتے او بھی کھوائی تھن تے انہیں ایک سیکنڈ وچ کھوائی تھن. اے نہیں بے پرانے دی بھوک مار ونجے دے پیچھے حلوہ آوے نہیں جیڑے لے تو منگنا ہے دوے لا دے حضرت جی آؤ جی. یہ تو انجو سی ما تشتہی انفسکم. اور کا شئی پوچھ لو جی جنت دی پوچھنی نہیں تھا. اللہ اکبر. جنت وچ اللہ آکھے حتیٰ کہ سن اللہ آکھے جے کوئی جٹ آکسی نا اللہ سائیاں دنیا تے میں حلوہ ہی نام کڑک گڈیندام تے وتا چاساندی آئی ٹکر کھاون دی ایتھے تے مفت پہ ملدی. چلو مولویاں تو سواد آندا پہ جٹن تے کوئی نہیں بس آنے محنت کرایا اللہ سی کڑک گڈنی جن جیا گڈنی اتھائی حالی وہ وئی سن کڑک بھی چھٹا وج وئی سی کڑک ہو بھی وئی سی پک بھی وئی سی دانے آ بھی وئی سن پیسی وئی سن اٹا ہی بڑ سی تندور ہی لگ وئی سی ٹکر ہی آ وئی سی. تو کہ سمجھے نا بھئی جنت وچ کوئی ویٹر لسٹ بنی ہوئی ہے بھئی اتھے تینوں 70 روپے دی چاہ دی پیالی ملنی ہے؟ نہیں. تو آکھسے نا میں خالص دودھ پیونا مل سی. تو آکھسے نا میں تجی لسی پیونی ہے کوثر دا پانی رلے ہوئے دودھ وچ تینوں وہ بھی مل سی. اگر تو آکھسے نا میں دودھ وچ ماکھی رلا کے پیونا ہے نہراں پئیاں واندیاں نہیں اللہ دے بندیا وہ بھی مل سے. ایک اللہ دی توحید دی لاج تو رکھ دنیا دے وچ ہر نعمت دا بدلہ تیری جنت وچ مل جائے.